السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، کوثراں دے جام تینوں ملن پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا۔ آقا دی زبان تے جو عمل کرے گا، آقا دی حدیث تے جو عمل کرے گا، وچ جنتاں دے آقا نال ہوئے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، بڑا اچا اوندا رتبہ کمال ہوئے گا۔ آقا جے سواری تے سوار ہونگے، سجے کھبے مدنی دے یار ہونگے۔ آقا جے سواری تے سوار ہونگے، اگے پیچھے مدنی دے یار ہونگے۔ ہاتھ چ سواری دی مہار پھاڑ کے، اگے اگے چلدا بلال ہوئے گا۔ ساڈے دل دا پیتی اللہ، ساڈی جان دائے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے، ساڈی حسرت ہو جائے پوری، اللہ سونے کرم کما دے، سانو اپنا گھر دکھا دے، اللہ تو کوئی اسباب بنا دے، نہیں چلی جاندی دوری، ساڈے دل دا پیتی اللہ، ساڈی جان دائے مجبوری، رب تیرے درد دوالے گما، نالے حجر اسود چوما، ہاتھ چوک چوک کے، ہاتھ چوک چوک کے میں آقا جے ہو جائے منظوری، ساڈے دل دا پیتی اللہ، ساڈی جان دائے مجبوری، ساڈے یاروں تے جا کے غم مک جان گے، ساڈے جے دیوانے جدوں مدینے نو جان گے، شہر اوندے وچ جا کے ساواں جدوں مکیاں، جن تک لے آیو نا جانور سٹیاں، اوندے جی میں چمن وچ پھول کلی ایک نے، صدیق تے عمر عثمان و علی ایک نے، ایویں لوکاں اونا وچ پائیاں نے وتھیاں، جن تک لے آیو نا جانور سٹیاں، سونا من مونا۔ السلام علیکم۔